وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة
وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ جل شانہ دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا، بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، گزشتہ خطبہ جمعہ دے اندر ربیع الاول اور ولادت مصطفیٰ دے حوالے نال بات چل رہی سی۔ میں عرض کیتا سی کہ اللہ پاک دے پاک پیغمبر، نبی، رسول جتنے بھی اس کائنات تے آئے نے، اللہ پاک نے بھیجے نے، لیکن تواڈے اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آن دا فرق اے آپ اللہ نے نہیں بھیجے بلکہ حضرت ابراہیم علیہ السلام نے منگ کے لے لے، مراد خلیل بن کے آئے نے۔ جویں نبی آلہ ہوندے نے، نبیاں دی مراد، انہاں دی خواہشات، انہاں دی سوچ بھی آلہ اور سچی اور اچھی ہوندی۔ بڑیاں بڑیاں زمائشاں پریشانیاں دے اندروں، امتحاناں دے اندروں گزرن تو بعد اللہ پاک نے انعام دی شکل دے اندر ایک کرم فرمایا کہ تواڈے اور میرے محبوب پیغمبر مکہ مکرمہ دے اندر اماں جی آمنہ دی گود دے اندر 9 ربیع الاول نو اس کائنات تے تشریف لے آئے۔ اور یہ بھی میں عرض کیتا سی کہ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم اماں جی آمنہ فرماندیاں نے اس دنیا تے تشریف لے آئے، جدوں میں اپنے لخت جگر دے چہرہ پورانوار، حسن و جمال دے پیکر اللہ دے محبوب پیغمبر نو دیکھیا تے بڑی خوشی آئی، دل باغ باغ ہو گیا۔ لیکن جدوں عبداللہ دی یاد آئی پھر میں غم دے اندر بھی ڈوب گئی ایک دفعہ۔ کہ کاش کتے اج انہاں دے والد عبداللہ جیوندے ہوندے تے اپنے اس لخت جگر اتنے خوبصورت بچے نو دیکھ کے تے خوشیاں مناندے۔ اندے نال پیار کردے، محبت کردے، اپنے دوست احباب عزیزاں نو دکھاندے کہ اللہ پاک نے مینوں کتنا خوبصورت بیٹا عطا کیتا ہے۔ میرا تصور یہ کہندا ہے ماں جی دے دل و دماغ 'چ باتاں آندیاں ہون گیاں، باپ چھوٹے بچے دے نال ابتدائی طور تے یہی پیار کردے نے، اماں جی دے دل و دماغ دے اندر بھی یہ باتاں آندیاں ہون گیاں کاش اج عبداللہ جیوندے ہوندے تے انہاں دا خیال کردے، اینوں کھلونے لیا کے دیندے، اندے حسن و جمال دے لطف لیندے۔
میرا تصور ہے اللہ فرماندے ہون گے کہ آمنا ایندا تینوں فکر کرن دی ضرورت نہیں، اگر باپ نہیں ہے، باپ دنیا دے آن تو پہلے ہی میں بلا لیا ہے تے ایندیاں فکراں تانوں کرن دی لوڑ نہیں، میرا وعدہ وے کی فرمایا علم یجدک یتیما فآویٰ، علم یجدک یتیما فآویٰ، اے یتیمیاں بھی اللہ فرماندے نے میں عطا کیتیاں نے، یتیمیاں میں دتیاں نے، در یتیم میں بنایا وے۔ اللہ فرماندے نے میرا وعدہ وے سہارے بھی محمد نو ساری زندگی میں آپ ہی عطا کردا رہاں گا۔ علم یجدک یتیما فآویٰ، میرا تصور تا یہ کہندا وے میں تا سوچنا وا اللہ فرماندے ہون گے نی آمنا پریشان ہو کیوں ہنی ہے، ایندا باپ عبداللہ جیوندا ہوندا جڑا ایندے آن تو پہلے دنیا تو چلا گیا، اینوں کھلونے لیا کے دیندا، اینوں سیراں کراندا، نا منائندیاں فکر نہ کر، اندے سہارے دیاں ذمہ داریاں میں رب نے اٹھا لیاں نے، اگر اندہ دل کرے گا اللہ اکبر کھلونے منگے گا تے میں چند تے سورج نو کھلونا بنا دے وانگا، اندی انگلی دے اشارے نال چند دے ٹوٹے کروا دے وانگا، اگر اندہ لیٹن تے دل کرے گا تے حتیم دے اندر لٹا دے وانگا، اگر اندہ سیرہ کرن تے دل کرے گا، اگر باپ عبداللہ نے جو نہیں جوندا تے کوئی گل نہیں ہے، میں آپ رب سیرہ کراواں گا۔ سبحان الذی اسریٰ بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، ایسیاں سیراں کراواں گا، ایسیاں چیزاں وکھاواں گا جڑیاں اج تک کسے نے ویکھیاں ہی نہیں، ایسے سین دکھا دیواں گا، جنت دیاں سیراں کرا دیواں گا، ستاں سماناں دیاں سیراں کرا دیواں گا، لنوریہ من آیاتنا۔ نی آمنا تیرے دل دے اندر خیال آندا وے عبداللہ دنیا تو چلے گئے نے، اللہ اکبر، لیکن میں جنوں سہارے عطا کرن لگ جاواں، اللہ فرماندے نے او کائنات دے لوگو، اگر میں کسی نو دنیا تے عزت عطا کرن دا ارادہ کر لواں، پھر ساری دنیا ان دے مخالفت کر کے ان دی عزت دے اندر فرق نہیں پا سکدے، انہوں دکھاں سکھاں دے اندر نہیں جے بدل سکدے۔ ویکھنا کیویں پھر اللہ پاک نے سہارے عطا کیتے نے، اللہ اکبر۔ اماں جی آمنہ کہندیاں نے جدوں میں اپنے چن ورگے چہرے وال دیکھنی تے دل کردہ سونے دیاں تعریفاں کردے جائیے، دادا جان کہندے نے نی آمنہ کوئی نام تجویز کیتا وے، کہندے نے میں نام کی اس دا تجویز کراں، نام رکھن تو پہلے میرے دل و دماغ تعریفاں آئی جاندیاں نے، آکھیا اچھا پھر آمنہ انج کرنے آئندہ نام محمد رکھ دینے تعریف کیتا گیا، تعریفاں والا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر، اللہ اکبر۔
دادا جان نے تے آمنہ نے نام محمد رکھیا، اللہ پاک فرماندے نے اسی اسمانہ دے نام احمد رکھیا، من بعد اسمہ احمد، نبی پاک دے آن تو پہلے ہی نام دیاں تمہاں عیسیٰ علیہ السلام پا رہنے ہیں۔ اللہ دے نبی اجے دنیا تے نہیں آئے، میں تو کہا کرنا خدا دی قسم ہے، ہر نبی دی سیرت دا آغاز ہوندا وے، ان دی ولادت تو بعد ہوندا وے، اللہ اکبر، ان دے دنیا تے آن تو بعد ان دے تذکرے ہوندے نے، لیکن تیرے اور میرے محبوب پیغمبر دیاں شاناں تے عظمتاں تو قربان جاواں، اجے آقا دنیا تے نہیں آئے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ پاک نے عالم ارواح دے اندر بھی عزتاں دے اعلان فرما دیتے نے، شاناں تے عظمتاں بیان کی دیاں نے۔ میں دلیل دے طور تے تینوں ایک دو باتاں، ایک نبی دا واقعہ دا وال اشارہ کرنا چاہنا وا۔ حضرت موسیٰ علیہ السلام دی سیرت دا آغاز قرآن کردا وے تے کتھوں شروع ہوندا ہے؟ اللہ فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ نی موسیٰ دی امی وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ، اے فرعون کہندے میں موسیٰ نو قتل کر دینا میں، اس آن والے بچے نو میں ذبح کرنا میں۔ نی اُمّ موسیٰ جے تینوں ہن میں اللہ فرماندے نے بیٹا عطا کر دیتا وے، اگر اندے متعلق تینوں ڈر تے خوف ستان لگے، انج کری انو صندوق دے اندر بند کر کے تے پانی دیاں موجاں دے حوالے کر دیویں، تے پانی دا رخ بھی ادھر نو ہے جدھر فرعون دے محل نے۔ اللہ فرماندے نے اللہ اکبر، میں کائنات دے لوگاں نو دسنا چاہنا وا، جنوں میں بچان دے آ جاواں، پوری کائنات مل کے بھی ہوندا کچھ نہیں بگاڑ سکدی۔ اللہ اکبر، اللہ اکبر، ولا تحزنی، تے غم نہیں کرنا، پریشان نہیں ہونا۔ نی موسیٰ دی امی جدو زیادہ خطرہ محسوس کریں انہوں پانی دیاں موجاں دے حوالے کر دیویں، لیکن کام میں بڑا اوکھا جے، نکا جا اسنو جمال دا پیکر نبی ہووے، بچپن دے اندر ماں اپنے ہتھی پانی دیاں موجاں دے حوالے کرے، صندوق دے اندر بند کر کے پانی دے اندر روڑنا بھی بڑا اوکھا کام ہے، اے ماما دے کلیجے نہیں جے برداشت کر سکدے، تے جیڑیاں ماما اللہ دا حکم سمجھ کے تابعداری کر کے عمل کر لیندیاں نے، اللہ فرماندے نے پھر میں انہاں دے مل پا دینا وا، انہیں تا بچہ میری راج قربان کیتا وے، تے میں جدو واپس کیتا ہے نبی تے رسول بنا کے واپس کیتا وے۔ اِنَّا وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ نی موسیٰ دی امی میں تینوں تیرا بیٹا ایک تمغے عطا کر کے واپس کر دیواں گا۔ موسیٰ دی امی نے اوہی عمل کیتا ہے۔ اللہ پاک نے فرعون واقعہ سنانا مقصد نہیں دا، اشارہ کرنا چاہنا فرعون دے خرچے تے اللہ دا نبی تیار ہو رہا ہے، رب دسنا چاہندا وے خرچہ تیرا ہوئے گا، نبی میرا ہوئے گا۔
اِنَّا رَادُوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ تے میں عرض کی کرنا چاہنا وا موسیٰ دی سیرت دا آغاز قرآن نے کیتا وے، انہاں دی ولادت تو بعد کیتا وے۔ عیسیٰ علیہ السلام والا دیکھ لے قرآن دا مطالعہ کرنا، جدو اللہ پاک نے مریم نو بیٹا عطا کیتا ہے، عیسیٰ بن مریم آئے نے آن کے قوم نے عجیب و غریب باتاں شروع کر دے دیا۔ نی مریم گل سن، نہ تو انج دی سیں نہ تیرا ماں باپ انج دا سی، کتھوں بچہ لے آئی ہے، اے بغیر باپ تو بچہ کتھوں لے آئی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے صدیقہ کہندیاں نے میں مر جاندی ساں۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے نی میری بندی نی عیسیٰ دی امی گل سن، اندے والا اشارہ کری، تو نہ بولی آپ ہی بول پوے۔ ایڈے نکے نکے بچے گودیاں دے اندر بول دے نہیں دے، لیکن جدو بلان والا بلانا چاہے تے دنیا دی کوئی طاقت روک بھی نہیں سکتی۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، میری اپنی بات نہیں دیا، ذرا قرآن وال توجہ فرماؤ۔ فرمایا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ آکھیا نہیں موسیٰ دی عیسیٰ دی امی تو اندے والا اشارہ کرنا میں، جدو اشارہ کیتا مینوں نہ پوچھو قوم دیو لوگو، اے آن والے نو آپ ہی پوچھ لو۔ اللہ اکبر اللہ اکبر۔ او کہندے نے نکے نکے بچے کیویں دس سکدے نے، اے تا گودی دے اندر ہے۔ اللہ اکبر۔ اجے بولن دی سکت نہیں رکھدا، لیکن عیسیٰ بن مریم نے انج کر کے اشارہ فرمایا فاشارت الیہ، اشارہ کیتا ہے تے قوم کہندی کیف نکلم من کانا فی المہد صبیا۔ یہ نکا جہا بچہ کیویں بولے گا جندے والے تو بھی اشارے کرنی ہے۔ یہ لفظ انہاں دی زبان تو ادا ہون دی دیر ہے تے اللہ دے نبی کہندے نے قال انی عبد اللہ، بلے بلے، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ او کملیو لوگو میری اماں دے شک دیاں نگاواں پراں کر لو، خبردار میں اللہ دا بندہ ہاں، اللہ منو نبی بھی بنانا میں۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ منو نبوت دا ٹکٹ بھی عطا کرنا میں۔ تو میں عرض کرنا چاہنا عیسیٰ علیہ السلام دی سیرت دا آغاز قرآن کردا وے، سیرت دا تذکرہ کیتا وے، انہاں دی ولادت تو بعد دا تذکرہ قرآن نے کیتا ہے۔ لیکن قربان جاواں تیرے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت بھی انوکھی ہے، جویں تیرے میرے آقا دی صورت لاجواب ہے، اسی طرح سیرت بھی لاجواب ہے۔ اے پیدا ہون تو بعد نہیں تذکرے ہوئے، بلکہ اجے دنیا تو آن تو پہلے عالم روا دے اندر اللہ نبیاں نو اکٹھیاں کر کے کی کہہ رہے نے، اے رب دا قرآن کہہ رہا ہے، فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ اپنے نبیوں کو پکا وعدہ لے رہے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ۔ او میرے نبیو، اگر میں تانوں نبی بنا دیواں، نبوتاں عطا کر دیواں، اگر تانوں کتاباں عطا کر دیواں، پھر آن والا ایک بعد میرا
میرا رسول کوئی آ جاوے، ثم جاکم رسول، پھر تواڈے تو بعد کوئی میرا نبی آوے تے پھر تسی اس میرے نبی نال کی سلوک کرو گے؟ اللہ سونے جویں تیرا ڈرے انج کران گے، جویں تیرا حکم ہے اوویں کر گزران گے۔ اللہ فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، اس میرے نبی تے ایمان لیانا ہے، ان دی مدد کرنی ہے، تابعداریاں کرنیاں نے، اپنیاں کتاباں ٹھپ دینیاں نے، اس محبوب پیغمبر دی اتباع آپ بھی کرنی ہے، اپنیاں امتاں کولوں بھی کرانی ہے۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ۔ اللہ پاک نا جیڑی گل اپنی وحدانیت دے بارے ہوئے یا اپنے محبوب پیغمبر دی رسالت دے بارے ہوئے تے چنگی کوئی کسر نہیں رہن دیندا رب، بڑی پختہ اللہ پاک دی ہر گل ہی پختہ ہے، لیکن پختہ ہون دے باوجود ہور پختہ کیتی۔ تسی کہو گے کیویں؟ دیکھو ذرا قرآن دی ایت تے ذرا غور کرو، اللہ نبیاں نو کہہ رہے ہیں، کی کہندے نے؟ قال اقررتم واخذتم علی ذالکم اسری، دسو جویں وعدہ کیتا جے ایمان لیاؤ گے، تابعداری کرو گے، اندے تے میرے نال وعدہ کرو، اقرار کرو، وعدہ کرو، میثاق النبیین، پکا وعدہ کرو۔ تے کسی نبی اگوں کی جواب دیندے نے، کہندے نے قالو اقررنا، یا اللہ ساڈا تیرا وعدہ ہو گیا، انجی کریں گے۔ اللہ اکبر۔ قالوا اقررنا قال فاشہدوا، اللہ فرماندے نے گواہ رہا جے اس گل دے جڑی میرے نال کر رہے ہو، وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ، تسی بھی گواہ رہا جے تے میں بھی گواہ ہاں، اندے تو منحرف نہ ہویا جے۔ قالوا اقررنا قال فاشہدوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ ایک گل تا پوری لگدا ہے انج ہو چکی ہے، گل جڑی ہے وہ مکمل انج معلوم ہوندا ہے جویں ہو چکی ہے، لیکن اللہ پاک ایتھے گل نو چھڈیا نہیں، ہور پختہ کیتا۔ گل مک گئی لگدی، اچھا جی اللہ تو جویں کہہ دیتا ہے جی تیرا ساڈا وعدہ ہو گیا۔ قالوا اقررنا قال فاشہدوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ، گل تو مکدی لگدی نظر آندی ہے، لیکن اللہ پاک مکن نہیں پیا جے دیندا۔ اللہ فرماندے نے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ، فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ، مینوں اے دسو جیڑا بندہ اس گل تو منحرف ہو گیا، جیڑا میرا نبی تواڈے اندروں اس گل تو منحرف ہو گیا، جیڑا اس گل تو بدل گیا، پھر یاد رکھیا جے تنبیہ فرمائیے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ فرمایا فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ، پھر یاد رکھیا جے تہاڈا نبیاں دی لسٹ وچوں نام کٹ کے فاسقاں وچ لکھ دیواں گا۔ اللہ کیڑی گل دی وجہ تو کہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد اگر تسی اپنیاں گلاں نو ترجیح دیتی ہے، بڑا حوصلہ ہے انہاں مولویاں دا اور بڑا کلیجہ ہے انہاں ملوانیاں دا، جیڑا پیغمبر دی حدیث صحیح ہون دے باوجود اپنے وڈیریاں دیاں باتاں دے عمل پیرا ہوئے جاندے نے۔ اللہ دی قسم ہے انہاں لوگاں دی بڑی ذلت ہونی جے دن قیامت دے۔
یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اللہ اکبر۔ اس دن بڑی پریشانی دا سامنا کرنا پے گا۔ اللہ نے اے ہوئی تا گل نبیاں نو نبی پاک دے آن تو پہلے سمجھائیے، او میرا نبی انیاں شاناں والا وے، انیاں عظمتاں والا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہا مقام تے مرتبے والا وے۔ اس میرے محبوب پیغمبر دے آن تو بعد کسے نبی دی بات بھی نہیں چل سکتی تے امتی دی بات دی کی اہمیت ہے۔ وہ ہے ہی انیاں شاناں والا جس دا مقام یہ وے جندہ نام ہی محمد، سارے کو وہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ یہ شانہ لے کے آئے نے، یہ شانہ تے عظمتاں دے تذکرے عالم روا دے اندر ہی ہو رہے نے۔ اجے حضور دنیا تے نہیں آئے، یہ پہلے دے تذکرے ہو رہے نے، یہ شانہ بلند ہو رہی نے عالم روا دے اندر۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے جدوں آ گئے نے نا تے پھر جن ویکھے آوے وہ تعریفاں ہی کردا گیا وے، اپنے بھی تعریفاں کردے رہنے، بگانے بھی تعریفاں کردے رہنے، عربی بھی تعریفاں کردے نے، اجمی بھی تعریفاں کردے نے۔ جن نے ویکھے آوے پاویں کو مننے تے پاویں نہ مننے، تعریف کرن تو بغیر نہیں رہ سکیا۔ کہندے نے جدوں میرے تیرے محبوب پیغمبر 7 دن دے ہوئے نے نا، اللہ اکبر اللہ اکبر۔ دادا جان کہندے نے آمنہ میرا دل کردہ میں عقیقہ اپنے لخت جگر دا، اللہ اپنے پوتے دا عبداللہ دی نشانی دا میں دا عقیقہ کر دے ماں۔ عقیقے دے جناب جانور ذبح کیتے جا رہے نے، 7 دن دے ہوئے نے، پورے مکے دیاں چدراواں نو دعوت دے دیتی ہے، پورے مکے دے معززین علاقہ جمع ہوئے بیٹھے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے دادا جان کہندے نے او مکے والیو، بڑے بڑے حسن و جمال دے پیکر تسی بچے دیکھے ہونگے، لیکن میرے پوترے وغیرہ آج تک حسن و جمال دا پیکر بچہ تسی دیکھے ہی نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ آکھیا چودھری عبد المطلب تیرا پوترا دیکھ لینے عبداللہ دی نشانی نو تک لینے جدو سارے اکٹھے ہو کے جمع ہوندے نے نا، اللہ اکبر جمع ہو کے بیندے نے تے دادا جان کہندے نے آؤ میں تانوں اپنے عبداللہ دی نشانی دا ذرا نظارہ کرا دیواں، حسن و جمال دیاں چمکاں دمکاں وکھا دیواں۔ اللہ اکبر۔ دادا جان بھی بڑے خوش نے، لوگ بھی بڑے جمع ہوئے نے۔ ایندا ترجمہ ایک اہل دل نے اپنی زبانی کیتا ہے، آندے نے محمد دے چاچے اوے بابے دے تائے، محمد دے چاچے اوے بابے دے تائے، محمد جے 7 دن دے ہوئے تے آئے، اوے کٹھے ہو کے دعوت دے، کٹھے ہو کے دعوت دے بیندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن گے نشانی ہے آیا، کی نام لڑکے دا رکھیا رکھایا۔ اوے دادے نے سنیا تے اگوں سنایا، میں سونے دا نام محمد ٹکایا۔ صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، میں اپنے بچڑے دا نام محمد رکھایا۔ اے محمد جے سنیا تے پہ گئے کنگارے، محمد دے دادے نو کہندے نے سارے۔
او محمد جے سنیا تے پہ گئے کنگارے، محمد دے دادے نو کہندے نے سارے، اوے عبد العزا رکھ دو یا عبد منادی، پھر بھی تاؤندی کوئی گل بادی، اے ساڈے تا نزدیک اوکھا جے آئے، محمد دا نام تے نوکھا جے آئے۔ آندے نے تا بڑا اوکھا اج تک محمد سنیا ہی نہیں، یہ نام کسے دا اج تک نہیں اسی سنیا، انوکھا ہی نام چودھری عبد المطلب رکھ چھڑے آئی ہے۔ تے وہ کہندے نے کملیو جے نا نہیں جے سنیا تے ہو جا سونا اج تک تسی ویکھیا بھی نہیں ہوئے گا۔ آندے نے دادے نے سنیا تے سدھے اندر آئے، محمد پیارے نو اٹھا کے لے آئے، اور لگے کہن سبنو، لگے کہن سبنو، لو اکھاں تے چکو میرے سون بچڑے دا مکھڑا تے تکو، اور جنوں تک تک نے رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھ۔ لگے گہن سبنو لے اکھاں تے چکو میرے سون بچڑے دا مکھڑا تے تکو، اور جنوں تک تک نے رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں۔ اور لوگو جدوں حسن محمد دے اور کیتے نظارے، اور جدوں حسن محمد دے اور کیتے نظارے، تے کوئی گل نہیں کر دے تے چپ ہو گئے سارے۔ او آندے نے واقعی عبد المطلب چودھری صاحب ہو جا بچہ اج تک دیکھیا ہی نہیں، اینا حسن و جمال دا پیکر کہندا کیوں نہ اللہ پاک نے جو کیا ہوئے وہ لوگ کیوں نہ تعریفاں کر دے۔ اللہ نے ایویں تا نہیں اعلان کیتا کہ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنی وسراجا منیرا، میں چمکدا یا فتح بنا کے بھیجے آوے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جتے تھوڑیاں تھوڑیاں گمراہیاں سن اوتے تھوڑیاں روشنیاں نال کم چل گیا وے، جتے مکے دے اندر گٹا ٹوپ اندھیرے سن اوتے سراجم منیرہ دیاں ضرورتاں سن۔ اللہ فرماندے نے داعیان اللہ، او لوگوں میرے نبی آئے نے تے میرے محبوب پیغمبر دے آن دا مقصد سمجھنا۔ حضور ماہ ربیع الاول دے اندر اس دنیا تے تشریف لے آئے نے، کی پیغام لے کے آئے نے، آ رب دا قرآن پڑھنا، نبی دے آن دی خوشی آئی، نبی دے مشن تے عمل پیرا آپ بھی ہو جا، لوگانو بھی کہنا نبی کیڑیاں شانہ لے کے آئے نے، کیڑیاں عظمتاں لے کے آئے نے، کیڑا مقام تے مرتبہ لے کے آئے نے۔ انا رسلناکا شاہدا و مبشرا و نذیرا، اللہ فرماتے نے اسی اپنے نبی نو گواہیاں دین واسطے بھیجے آوے، میری وحدانیت دیاں گواہیاں، قل هو اللہ احد اللہ الصمد، اے گواہیاں دین واسطے اللہ دی توحید دیاں گواہیاں دین واسطے آئے نے۔ قل لا املک لنفسی نفعا ولا ضرا، اے گواہیاں دین واسطے آئے نے، لا املک لنفسی نفعا ولا ضرا۔ آ ربیع الاول دے مہینے دے اندر تیرے میرے محبوب پیغمبر اس کائنات دے آئے نے، اللہ دی توحید تے وحدانیت دے ڈنکے بجان واسطے آئے نے، شاہدا و مبشرا و نذیرا، تے لوگاں نو جنت دیاں خوشخبریاں سنا
سنان واسطے آئے نے، اللہ اکبر، جہنم تو ڈران واسطے آئے نے، تے داعیان اللہ تے پوری کائنات نو اپنے رب دے دروازے تے بلاؤن واسطے آئے۔ میرے محبوب پیغمبر دی ولادت باسعادت ماہ ربیع الاول دے اندر 9 ربیع الاول نو، اللہ اکبر، ولادت دے اندر اختلاف ہے تے وفات دے اندر اختلاف کوئی نہیں ہے۔ کملیا 12 نو سارے اہل علم نے لکھیا ہے حضور دی وفات 12 ربیع الاول نو ہوئی ہے۔ کملیا تینوں پتہ نہیں لگیا، تینوں غلطی لگ گئی ہے۔ اس دن حضرت فاطمہ زہرا کتار رو رہی سن، نبی پاک دے صحابہ پریشان سن، تینوں جشن منان دی پئی ہوئی ہے۔ ذرا دیکھنا نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس کائنات تے آئے نے تے کادے واسطے آئے نے، کی لوگاں نو کران واسطے آئے نے، کیڑے کام چھڑان واسطے آئے نے۔ اللہ اکبر، شرک و بدعت دیاں نجاستاں دور کر کے رب دے دروازے تے چکان واسطے آئے نے۔ تاں حضرت ابراہیم علیہ السلام نے کیا سی، ربنا وابعث فیہم رسولا منہم، یا اللہ ایسا رسول عطا کر دے جیڑا انہاں دے وچوں ہی ہووے، انہاں دیاں بولیاں جاندا ہووے، انہاں دیاں طبیعتاں تو واقف ہووے، جیڑا تیریاں آیتاں پڑھ پڑھ کے انہاں نو سناوے، وَيُزَكِّيهِمْ، کتاب و حکمت دیاں دنائی دیاں گلاں وی دسے، تے وَيُزَكِّيهِمْ، انہاں نو شرک و بدعت دی نجاست تو پاک کر دے وے۔ اللہ اکبر، عام نبی پاک دا پیغامی نبی پاک آئے نے تے داعیان اللہ بن کے آئے نے، ساری کائنات نو رب دے دروازے تے چکان واسطے آئے نے، داعیان اللہ، اللہ دے دروازے تے بلان واسطے آئے نے۔ اللہ اکبر، اللہ اکبر، ایسیاں شانہ لے کے آئے نے۔ آن نبی دے نال پیار تے محبت ہے، نبی دے مشن تے عمل پیرا ہو جا، پوری کائنات نو اعلان کر دے، لوگو شرک تو بعد آ جاؤ، آپ شانی اللہ نے بنائی ہے تے صرف کلے اپنے سجدے واسطے بنائی۔ شرک تو لوگوں نو منع کرنے واسطے، بچان واسطے، استبائی تو آئے نے نبی۔ اے بڑا خطرناک کام ہے شرک و بدعت والا، سب تو بڑا خطرناک ہی ہے۔ ان الشرک لظلم عظیم، اس تو بڑا اور ظلم ہے ہی کوئی نہیں۔ یہ تا نہ کسی نے کرنا تے اللہ اس دے باوجود ایڈی تنبیہ فرماندا ہے 7ویں پارے دے اندر، اللہ دے نبیوں نے تا نہیں نا نعوذ باللہ کوئی شرک کر لینا، لیکن اس دے باوجود اللہ کائنات دے لوگوں نو بات سمجھان واسطے کر رہے ہیں۔ فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّةِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ تیرا قرآن کڈا لطف والا وے، اللہ دی قسمیں قرآن پڑھیے تے لطف تے مزے آ جاندے نے، تے خوش نصیب ہو ایتھے آ جاندے مسکین دے کول تے تانوں صحیح قرآن دیاں آیتاں ورنہ اللہ جاندا وے۔ بڑے بڑے اہل علم ہے، یہ اللہ دیاں تاواں نے، بندے دا کوئی کمال نہیں، سادہ قرآن پڑھنا ہی نہیں آندا۔ اللہ اکبر، مجہول بیبیاں طرح مجہول قرآن قوم نو سنایا جا رہا وے۔ فرمایا
فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذریاتهم واخوانهم واجتبیناهم وہدیناهم الی صراط مستقیم۔ اللہ فرماندے نے لوگو سارے میرے نبی جے نہ کو نبوت دے ٹکٹ موجود نے، اے میرے چنے ہوئے بندے جے، اے میرے برگزیدہ نبی پیغمبر جے، اے صراط مستقیم تے جے، انہیں شرک کرنا بھی نہیں بالفرض۔ وَلَوْ أَشْرَكُوا عام بندے دی گل نہیں کی تھی، فرمایا وَلَوْ أَشْرَكُوا، اللہ پاک نے اپنے نبیاں دے نام لے کے کیا وے وَلَوْ أَشْرَكُوا، اگر اے بھی شرک کر لیندے لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، میں انہاں دے عمل بھی ضائع کر دیندا، انہاں نو خبر تک نہ ہون دیندا۔ اے ایڈی بڑی لعنت ہے شرک والی، نبی پاک دے آن دی خوشی سب تو زیادہ اے وے کہ نبی پاک دے مشن نو لوگاں دے سامنے بیان کر، لوگاں نو اپنے خالق اور مالک دی پہچان دس۔ اے تھوڑی جی زندگی تیرا میرا نام اگر انہاں لوگاں دے اندر شمار کیتا جاوے جڑے اللہ دی طرف بلان والے بندے، اے اللہ دے نبیاں دا آواز ہے۔ فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ، میرے نبی میرے ول بلان واسطے آئے نے، تے بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، تے چمکدا ہویا آفتاب بن کے آئے۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ دی قسم اے اللہ پاک نے شانہ ہی تیرے میرے محبوب پیغمبر نو بے مثال عطا کیتیاں نے، بے مثال شان تے عظمت نال اللہ پاک نے نوازتے دنیا تے بھیجے آوے۔ اس واسطے ہر کوئی بندہ اے اپنے اپنے محبوب پیغمبر دیاں باتاں کردا ہے، کہندے اللہ دے نبی کہ انج دے بھی آئے نے جنہاں نے آسا ماریا وے تے آسے دے اندروں پانی جاری ہو گیا، او چشمہ جاری ہو گیا پتھران دے اندروں، لیکن قربان جاواں تیرے میرے محبوب پیغمبر دیاں شاناں تو جویں کسے شہر نے کیا وے کہ وجہ آسا تعجب کیڑی گل دا پتھراں وچوں پانی تے نت چلدا۔ اللہ وجہ آسا تعجب، یزدانی مرحوم اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرما دے ہوندے سن اور وجہ آسا تعجب کیڑی گل دا پتھراں وچوں پانی تے نت چلدا، پر پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں، اے انگلیاں میرے پیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی مدنی پیر دیاں، او جندے ناں دیاں قسماں اللہ اقسم بہذا البلد، اللہ لعمرکا زندگی دیاں قسماں جتھے پیغمبر چلدا وے اس مکے دیاں قسماں، اور جندے نا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی، اور جندے نا دیاں قسماں رب کھاوے جندیاں انگلیاں چن نو چیر دیاں۔
جندے نام دیاں قسماں رب کھاوے جندیاں انگلیاں چند نو چیر دیاں۔ اس واسطے یہو جا محبوب پیغمبر نہیں کسے نو نصیب ہویا، اس چیز تے خوش ہویا کر کہ اللہ نے تائیں دا اللہ نے قرآن سے کہا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اے میں مومنہ دے بڑا وڈا احسان کیتا ہے، تو انہوں ایسا محبوب پیغمبر عطا کر دیتا ہے، لیڈر ایسا عطا کر دیتا ہے۔ لیڈر بڑے دنیا تے ایتھے ساڑھے تھوڑے لیڈر نے، ساڑھے مرالی والے دے اندر انہیں لیڈر نے، انیاں تنظیماں نے، انیاں جماعتاں نے، فیس بک تے نمبر چھاپن والے نا نمبری بندے کہ فلانے نے مینج کر کے کشمیر فتح کر دیتا ہے، فلانے نے یہ کام کر دیتا، فلانا زمین سمان ایک کرن لگا ہے، لیکن وہ انہیں 13 کروڑ روپیہ آ گیا ہے، سونے دی چڑیا مرالی والا بن جائے گا، لیکن کھوکھرا والا محلہ میں چودھری صاحب آنے کے عرض کرانگا اور 2 موٹریں جو کہ 13 کروڑ جو کٹ کے تے موٹریں چالو کرا کے جیڑا ادھا محلہ پورا ادھر ڈبن پورا بنیا پہ کچھ خدا دا خوف کہو، لوگ اتھوں لنگن تو تنگ نے، لوگ تواڈی چودھر دے اتے لانتاں پہ بھیج دے نے کہ لوگوں 2 موٹریں نہیں دے ٹھیک کروا سکتے۔ بڑا سرمایہ اپنے کول بھی بڑا چودھریاں دے تے قوم دا بھی بڑا آ گیا ہے، لیکن محلہ پورا ڈبیا پہ ہے۔ یہ بھی لیڈر ہے نا، وہ بھی محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم لیڈر اللہ آندے نے راہبر اے ہو جیا آنا کوئی نہیں اور رب نے بھی ایسا بنانا کوئی نہیں۔ اللہ نے کیسا رہبر عطا کیتا ہے، کیسا رہنما عطا کیتا ہے، اور راہبر اے ہو جیا آنا کوئی نہیں رب نے بھی ایسا بنانا کوئی نہیں۔ بڑے بڑے دنیا تے آئے نے، بڑے بڑے نیکوکار، اللہ اکبر، بڑے بڑے پرہیزگار۔ پچھلے دنوں دے اندر ساڑھے بڑے پیار والے حاجی عطا محمد صاحب میر بڑے نیک آدمی سن، سلمان قاسم دے والد محترم اپنے رب خالق حقیقی کل پہنچ گئے نے، اللہ پاک انہاں دی قبر نو منور فرمائے، اللہ پاک جنت دے اندر اللہ مقام عطا فرمائے۔ بڑے بڑے نیکوکار آئے نے، لیکن راہبر یہ ہو جیا آنا کوئی نہیں اور رب نے بھی ایسا بنانا کوئی نہیں۔ او کسے دی ہے مرضی اور کسے پاس جاوے، سانو تا سونا محمد ہی پاوے، اساں بیت مدنی دی کیتی پکی، ایو ساڈا پیرے گل چیتے رکھے۔ او پیر آئی 9 ربیع الاول نو، ایتھو اگلے جمعے شروع کرانگے، ٹائم ہو گیا وے۔ وآخر دعوانا الحمدللہ۔